محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جڑے ساتھی جاگ دے نے تو جو چاندے نے میرے نامہ مال دے اندر 30 نیکیاں دا اضافہ ہو جائے وہ ذرا بلند آواز نال سلام دا جواب دینا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یہ دی آواز تھوڑی جی کھولو ذرا جماعت۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما رب زدنی علما۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لقد رضی اللہ عن المؤمنین۔ واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک، خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات۔ پیارے ساتھیو، اج دا بڑا ہی پیارا پروگرام سالانہ کانفرنس جس دے اندر تسی احباب تشریف فرما ہو، میرے بڑے ہی پیارے بھائی محترم جناب چودھری بلال صدیق باجوہ صاحب، رانا عبدالشکور صاحب، انہاں دی دعوت حاضری دا موقع ملے ہے، دعا فرماؤ
اللہ تمام دیاں محنتاں محبتاں اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ کافی وقت تو تسی احباب اللہ دے گھر دے اندر تشریف فرما ہو، اور جب تلک رب دے گھر دے اندر بیٹھو گے، میرا ایمان ہے اللہ ساڈے بہن دا اپنی رحمت نال مول پا دین گے، اور جدو اسی رب دے گھروں اپنے گھر عمل جاواں گے نے انشاءاللہ الرحمن رب ساڈے تے اینا راضی ہو جان گے، اپنی رحمت نال ساڈے ساریاں دے گناہاں نو معاف فرما دین گے۔ اس واسطے بڑی دل جمی دے نال پیار محبت دے نال تشریف رکھو۔ اللہ سب دا آنا بیٹھنا سننا سنانا اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ میرے بعد انشاءاللہ الرحمن میری جماعت دے عظیم خطیب شیر ربانی حضرت مولانا حافظ عبدالرؤوف صاحب یزدانی تشریف فرمانے، بڑا پیارا جاندار خطاب ہون والا ہے، چاند ایک باتاں سماعت فرما لو۔ اللہ حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ اچھی آمین کہہ دیو۔ جڑے ستے نے وہ بھی جاگ جان، اللہ سب دیاں محبتاں اپنے دربار دے اندر قبول فرما لوے۔ آؤ ذرا غور فرما لو۔ محترم بھائی باجوہ صاحب دی طرفوں میرے ذمے جو عنوان لگایا گیا ہے، آمینہ دے لال جناب محمد، درود دی بہار آ جانی چاہی دیئے محمد، عرش والا رب راضی ہو جائے محمد صلی اللہ علیہ وسلم دے دور دماد حضرت عثمان کہہ دے اور رضی اللہ تعالی، جیڑے نبی دے صحابہ نال پیار کر دے نے گج کے کہہ دے اور رضی اللہ تعالی، اوہ نبی دے صحابہ نال تسی پیار کرو گے، عرش والا رب تو آڈے نال پیار دا اظہار فرمان گے۔ آؤ ذرا غور کر دے جایا جے، نبی دے صحابہ او صحابہ نے آمینہ دے لال علیہ السلام نے فرمایا، جن نے ایمان دی حالت دے نال میں محمد نو ویکھ لیا، اللہ نے او دیتے جہنم دی آگ نو حرام کر دیتا ہے۔ اور ایتھے ہی بس نہیں، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا، جن نے میرے صحابی نو ایمان دی حالت دے نال ویکھ لیا، اللہ نے او دیتے بھی جہنم دی آگ نو حرام کر دیتا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ آؤ ذرا غور فرمان دے جانے، کون نبی دے صحابہ جنہ دی عظمت دے اندر اللہ ذوالجلال نے اپنا قرآن بارہا نازل فرمایا۔ ایک بات ابتدا دے اندر سماعت فرما لو، آمینہ دے لال علیہ السلام دی عظمت دے اندر سارا قرآن پڑھیا نظر آ رہا ہے۔ بندہ سوچ دے جدی عظمت اینی بیان ہو رہی ہے، کیا اے دے لائق ہے بھی ہے کہ نہیں؟ بندہ سوچن تے مجبور ہو جاندہ ہے۔ ویکھ لو ساڈا دنیاوی رواج نے، ایک بندے دی بندہ تعریف کردہ ہے، فلانا بندہ بڑا نیک ہے، تے لوگ آندے نے نیکی ویکھیے دی اے دے یار کے ہو جانے، او دی نیکی او دے یاراں تو دیکھی جاندی ہے، جے تے او دے یار بھی نمازی نے، او دے یار بھی رب دے تابعدار تے فرمانبردار نے، لوگ آکھن گے واقعی یہ بھی نیک بندہ ہے، تے جے او دے یار شراباں پین والے نے،
او دے یار بے نمازی نے، او دے یار اللہ دے نا فرمان نے، بندہ سوچ دے اے دے یار اے ہو جائے نے آپ کنجدہ ہوئے گا۔ اوہ آمینہ دے لال علیہ السلام دی عظمت بیان ہو رہی ہے، جے دنیا داری دے لحاظ نال آقا دی شان ویکھنی ہوئے نے کہ نبی دے یار کے ہو جائے نے، جنہ نال راتاں گزر دیاں نے، دن گزر دینے، او ساتھی کے ہو جائے نے، تو اللہ ذوالجلال نے نبی دے یاراں دا بھی قرآن بنا دیتا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ نے نبی دے یاراں دی عظمت دے اندر اپنا قرآن نازل فرما دیتا ہے۔ اونا دیاں نشانیاں، نبی دے صحابہ دی صفات ذرا غور فرما لو، اور قرآن سن کے تڑپ جایا جے، کھل کھلا جایا جے، تے لہلہا جایا جے۔ سن لو ذرا پیغام خدا بندی، اللہ دے نبی دے صحابہ دیاں نشانیاں۔ اللہ ذوالجلال فرما رہے نے، اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میں رب تواڈے تے اپنا قرآن نازل فرما رہا میں۔ اللہ ذوالجلال فرما رہے نے، وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ والذین یبیتون لربهم سجدا وقیاما والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما۔ اللہ ذوالجلال نو اپنے نبی دے پیارے آنال اینا پیارے، اللہ ذوالجلال نے اونا دے ایمانوں میں یار بنا دیتا ہے۔ اللہ فرمان دینے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ۔ اچھی کہہ دیو، جنہاں نو قرآن نال پیارے انہاں کو زور ہور لا دیو۔ اللہ تو اڈے پیار نو اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ کون نبی دے صحابہ، کون میرے پاک پیغمبر علیہ السلام دے جان نثار، میرے آقا علیہ السلام دے تابعدار تے وفادار، جنہاں نال عرش والا رب پیار کر دے۔ آج اہل حدیث پیار دا اظہار کردہ نظر آ رہے ہیں۔ ساڑھے پیار دا انداز ذرا نوٹ کر کے لے جاؤ نے، نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے، نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے، دلان دیو دھڑکن نالے اکھیاں دے تارے نے۔ ایک باری پھر کہہ دیو، نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے،
دلاں دی او دھڑکن نالے اکھیاں دے تارے نے ارے نبی دے صحابہ حق پورا ادایا اے جان دی بازی لا کے دین پھیلایا اے عرب تو لے کے پھر عجم تک مارے نے عرب تو لے کے پھر عجم تک مارے نے نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے عظمت صحابہ دسی رب تے رسول نے پاک زبانوں کے سونے مقبول نے اور ساتھی میرے انج جویں فلک ستارے نے نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے اور شان صحابہ دسی مدنی جناب نے شان صحابہ دسی مدنی جناب نے میرے تے ساتھی سارے جنتی نواب نے اونا لئی بنائے اللہ جنت چوبارے نے نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے جنہ دی عظمت دے اندر اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہے آئے اولئک علی ھدی من ربہم اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون اللہ ذوالجلال فرما رہے نے یہی تے او لوگ نے جنہ وال ہدایت آئیے تے ہدایت نو قبول کر لے آئے یہی تے لوگ فلا پان والے نے جنت دے حقدار بن جان والے نے ہے تے پیارے صدیق بھی نے ہے تے پیارے عمر بھی نے ہے تے پیارے علی المرتضی بھی نبی دے پیارے نے ہے تے طلحہ زبیر بھی جگاں دے پیر دے پیارے نے ہے تے سات سعید بھی میرے اکالی صلاۃ و سلام دے جانثار نے اس 1.5 لاکھ نبی دے پروانے دے وچوں ایک موتی دا ایک پھول دا تذکرہ تواڈے سامنے کرنا چاہنا میں جنہاں نال آمینہ دے لال علیہ صلاۃ و سلام نے اینا پیار فرمایا ہے اینیاں محبت دا اکالی صلاۃ و سلام نے اظہار فرمایا ہے جدو کلمہ پڑھ لیا نا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے پیارے ابو بکر لے کے آؤندے نے جگاں دے پیر دے کول اللہ دے نبی جی پیارا عثمان آیا ہے اکالی صلاۃ و سلام اسلام دی دعوت دے رہنے تے عثمان دی عظمت جاگ پئی ہے جناب عثمان آندے نے اشہد اللہ الہ الا اللہ کلمہ پڑھے آتے نبی دے پروانے بن جاندے نے میرے اکالی صلاۃ و سلام دے جانثار بن جاندے نے اوے آؤ نا پسروریو ایک گل ایوی تے نوٹ کر کے لے جائے آج عظمتاں تے صحابہ نے بڑیاں
بڑیاں پائیاں نے، شاناں تے نبی دے پیاریاں نے بڑیاں پا لیاں نے، پر عظمت پیارے عثمان دی ذرا وے کے لے جایا جے، نوٹ کر کے لے جایا جے۔ اسلام لے آن دے بعد میرے آقا علیہ الصلوۃ والسلام نے نبوت دے بعد سب تو پہلا اگر کسے نال رشتہ داری استوار کیتی ہے، رشتہ داری قائم کیتی ہے تے پیارے عثمان دے نال کیتی ہے۔ عثمان تیری عظمت دے کے آقا نے، نصیباں دے کے آقا نے، جنہاں نو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی بیٹی نکاح دے اندر دے دیتی ہے۔ حضرت رقیہ رضی اللہ تعالی عنہ انہاں دا نکاح پیارے عثمان نال کر دیتا جاندا ہے۔ اور اسلام دے اندر، اسلامی تاریخ دے اندر نے دو ہی واقعات نے، ایک ہجرت تے ایک جنگ بدر، جنوں جناب عظمت ملی ہے، شان ملی ہے، وقار ملے آئے۔ اسلام لے آن دے بعد انہاں مکے والیاں نے رستہ جیڑا تنگ کر دیتا ہے، پریشان کرنا شروع کر دیتا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام ہجرت دا آرڈر دے دیندے نے، میرے پیارے عثمان اس قافلے دے نال چل دے نظر آ رہے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام اپنی بیٹی رقیہ، اپنے داماد عثمان انہاں نو وداع کر دے نظر آ رہے نے۔ ویکھ لو نا عظمت دے کے آقا نے، نصیباں دے کے آقا نے، میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنی زبان نبوت فرما رہے نے، اے میرے او پروانے ہو، جناب ابراہیم علیہ الصلوۃ والسلام دے بعد اسلام دے اندر اے پہلا قافلہ ہے جیڑا ہجرت کر کے جا رہے آئے۔ اس قافلے دے اندر ایک جوڑا ایسا بھی جا رہے آئے، ایک جوڑا او سی، ایک پیارے خلیل نے، ایک اینا دی بیوی ہے، ہجرت کر کے اپنا علاقہ چھڑ کے جا رہے نے۔ جناب خلیل دے بعد اے جوڑا ایسا جا رہے آئے، اے جوڑا کون ہے؟ ایک نبی دا داماد عثمان ہے، ایک نبی دی بیٹی رقیہ ہے۔ کتنا پیارا جوڑا ہے، جا رہے نے سفر با سفر طے کر دے نظر آ رہے نے۔ ایک ویلا او بھی آیا، اللہ ذوالجلال نے پیارے عثمان نو اینیاں عظمتاں عطا کیتیاں نے، اینیاں شان، اینا مقام و مرتبہ رب نے عطا فرما دیتا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام مکے و ہجرت کر کے تے مدینے چلے جاندے نے۔ آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے، اے میرے او صحابیو، اے میرے او پروانے ہو، ہجرت کر کے آن والے ہو تے پیار کرنے والے ہو، انصاری ہو، مدینے دے سارا پانی مدینے دا کھا رہا ہے۔ ایک کنواں بحر روما جیڑا میٹھا پانی ہے، جیڑا رب دی رضا لئی خرید کے وقف کر دے وے گا، میں رب دا نبی گارنٹیاں دے رہے ہمائے، ایک کنویں دا پانی خرید کے جیڑا وقف کرے گا، قیامت والے دن میں اپنے ہاتھوں حوض کوثر دا پانی پلا دے مانگا۔ اینا اعلان اجے نبی نے کیتا یہ، آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام فرماندے نے، ویکھ لو چندہ جمع فرماؤنا ہے، جناب عثمان دے کنی میں گلاں پہ جاندیاں نے۔ اللہ دے نبی جی جے حوض کوثر دی گل ہن چندے دا اعلان نہ کرے آجے، میں کلائی کو خرید کے وقف کر دینا میں۔ ویکھ لو نہ پہ
پیارے عثمان رضی اللہ تعالی عنہ جے مال خرچ کرن دا ویلا آوندا ہے بڑھ چڑھ کے آمینہ دے لال نال پیار کر دے نظر آ رہے ہیں۔ میرے آقا علیہ السلام جنگ تبوک دیاں تیاریاں فرما لیندے نے، میرے او پروانے او آؤ نا اپنا اپنا حصہ جمع کر دے جاؤ۔ جناب عثمان اٹھ کلوندے نے، اللہ دے نبی جی میرے والو 100 اونٹ لکھ لو۔ عثمان پہ آ رہا آجے لوڑاں پوریاں تے نہیں نہ ہوئیاں، اللہ دے نبی جی ایک 100 اونٹ ہور لکھ لو۔ عثمان اجے بھی لوڑاں پوریاں نہیں ہوئیاں، جناب عثمان لکھوان دے جا رہے نے، لکھوان دے جا رہے نے۔ آقا علیہ السلام فرمان دے نے عثمان پہ آ رہے ہیں، درمو دینار دیاں بھی لوڑا نے، نقدی دیاں بھی ضرورتا نے۔ میرے پیارے عثمان کر جاندے نے، درمو دینار دی پری تھیلی لے کے آمینہ دے لال دے کول آ جاندے نے۔ آقا علیہ السلام اینا راضی ہو جاندے نے، پیارے عثمان تے اینا راضی ہو جاندے نے۔ اور پیسیاں والی جیڑی تھیلی ہے آقا علیہ السلام کدی سجے ہاتھ تے رکھ دینے، کدی کھبے ہاتھ دے رکھ دے نظر آ رہا نے، تے نال میرے آقا علیہ السلام فرمان دینے ما ذرہ عثمان ما ذرہ عثمان ما عمل بعد اليوم عثمان پہ آ رہے آئے، اے میرے اسے ابھی نوٹ کر لو، عثمان پہ آ رہا آج دے بعد کوئی نیکی بھی نہ کرے گا، میں رب دا نبی گارنٹیاں دے رہا ہوں، اللہ انو جنت عطا کر کے چھڑن گے۔ اویخ لو نا نبی علیہ السلام دے پروانے کیسیاں او مبارک ہستیاں نے، میرے آقا علیہ السلام دے جانے سارے، میرے پاک پیغمبر علیہ السلام دے وفادار تے تابعدار، نال پیارے صدیق نے تے نال پیارے عمر تے عثمان نے، انج جا رہے نے احد پہاڑ تے میرے آقا چلے جاندے نے، احد پہاڑ دی چوٹی تے آقا ٹر گیا نے، پہاڑ ہلن لگ پہ جنبش دے اندر آ گیا، آقا علیہ السلام اپنی ایڑی مبارک پہاڑ دی چوٹی تے مار دینے، نال آقا علیہ السلام فرمان دینے اثبت احد فإنما علیک نبی فإنما علیک نبی وصدیق وشہیدان۔ اوے احد رک جا، ٹھہر جائے، تینوں نہیں پتا تیرے تے ایک نبی کھڑائے، ایک صدیق کھڑائے تے 2 شہید کھڑے نے۔ جناب صدیق دی صداقت دیاں گواہیاں آمینہ دے لال دے رہے نے، عمر عثمان دی شہادت دیاں گواہیاں آمینہ دے لال دے نظر آ رہے نے۔ ارے کون پیارے عثمان رضی اللہ تعالی عنہ، میرے پاک پیغمبر علیہ السلام اند کر دے اندر تشریف فرمانے، میرے آقا علیہ السلام دی پنڈلی مبارک تو کپڑا ہٹیا ہویا ہے، جناب ابو بکر آ کے دروازہ کھٹکھٹان دینے، اجازتہ ملیاں تے اندر داخل ہو جان دینے، تھوڑا وقت گزرے آئے،
جناب عمر آئے تے اجازت لے کے اندر داخل ہو جاندے نے اجے وقت تھوڑا ہی گزرے آئے جناب عثمان دروازہ کے کھڑکاندے نے پتہ لگا پیارا عثمان آقا علیہ السلام جلدی نال سدھے ہو کے بہ جاندے نے کپڑا اپنا درست فرما لیندے نے پنڈلی مبارک کج لیندے نے پھر عثمان اندر آندیاں اجازت مل دیاں نے تینوں یار بیٹھے نے گلاں باتاں ہو رہیاں نے اور یارو کیسیاں گھڑیاں ہونگیاں کیسا پیارا منظر ہوئے گا کیسا سہانا انداز ہوئے گا جدو نبی دے چار چفیرے آمینہ دے لال دے پروانے بیٹھے ہونگے جگان دے پیر دے دیوانے بیٹھے ہونگے میرے آقا علیہ السلام دے جانسار بیٹھے ہونگے اپنے پیر دے چہرے والوین دے جا رہے نے اکھاں ٹھار دے نظر آ رہے نے اور کہنے والے نے نقشہ کھچے ہے انداز بڑا ہی پیار ہے انداز بڑا ہی نرال ہے فرمان دے نے بن دیکھے فدا ہے ہر کوئی بن دیکھے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا ایک واری پھر کہہ دیو نبی نال پیار کرنے والے ہو پیارو ایک واری پھر کہہ دیو اللہ تیرے نبی دے پیارے امتی بیٹھے نے قیامت والے دن اپنے محبوب دے ہتھوں او دے کوثر نصیب فرما دے بن دیکھے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا جب زلف کا ذکر ہے قرآن میں رخسار کا عالم کیا ہوگا ایک سمت علی ایک سمت عمر انداز بڑا ہی پیارا ہے ایک سمت علی ایک سمت عمر صدیق ادھر عثمان ادھر ان جگمگ جگمگ ان جگمگ جگمگ تاروں میں ان جگمگ جگمگ تاروں میں پسروریو ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا ابو بکر و عمر عثمان و علی ابو بکر عمر عثمان و علی اور سارے صحابہ دو زانوں ابو بکر عمر عثمان و علی اور سارے صحابہ دو زانوں جب بیٹھے ہوں گے مجلس میں جب بیٹھے ہوں گے مجلس میں دربار کا عالم کیا ہوگا آؤ نا غر کدی غور تے کریا کرو نا آمینہ دے لال علیہ السلام جلدی نال سدھے ہو کے بہ جاندے نے پنڈلی مبارک کپڑے نال کج لیندے نے عثمان نو اجازتاں مل جاندیاں نے گلاں باتاں ہوئیاں تینوں یار گلاں کرن دے بعد واپس چلے گیا نے تے امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ آقا دے کول آ کے بہ جاندیاں نے اللہ دے نبی جی ایک گل پوچھنا چاہنی ہے ہاں پیاری عائشہ کی پوچھنا چاہنی ہے کہنے لگیاں اللہ دے نبی جی میرے ابو جی ابو بکر آئے تے ان جی بیٹھے رہے ہو عمر آئے نے تے ان جی بیٹھے رہے ہو جے پیارے
عثمان آئے نے جلدی نال سدھے ہو کے بہ گئے ہو پنڈلی مبارک تے کپڑا کر لے آجے گل کی ہے وجہ کی ہے تے آقا فرماندے نے عائشہ پہ آ رہی ہے کنج دیاں گلاں کرن ڈئی ہیں عثمان پہ آ رہا تے او عثمان ہے جدے کولو آسمان دے فرشتے بھی حیا کر دے رہندے نے اے پیاری عائشہ جدے کولو فرشتے حیا کر دینے میں محمد بھی حیا کرنا آوے خلونا ہے کون پیارے عثمان رضی اللہ تعالی عنہ اللہ ذوالجلال دی قسمیں او لوگو اینی شرم و حیا دے مالک نے جدو بھی ناتے نے غسل کیتا ہے نا برہنا ہو کے نہیں کیتا کپڑا بن کے غسل کیتا ہے اسی تے غسل خانے دے اندر وڑ کے جناب رولا بھی پا لینے ہیں گلاں بھی بار لیا نل کر لینے ہیں اوہ شرم و حیا دا مالک بن جاؤ نا میرے آقا علیہ السلام دے پیارے یار انہیں شرم و حیا والے نے اللہ ذوالجلال دی قسمیں جیڑے ہاتھ نل نبی دے ہاتھ رکھ کے بیعت کیتی ہے ایمان لے آن دے بعد عثمان نے پیارا ہاتھ اپنی نپاک جگہ نو کیتے لگایا ہی کوئی نہیں آج شرم و حیا دے پہ کر کون پیارے عثمان رضی اللہ تعالی عنہ اینج جنگ بدر دا ویلا آگے آئے آمینہ دے لال علیہ السلام نے اعلان فرما دیتا ہے صحابہ آ رہے نے تے نام لکھوان دے نظر آ رہے نے اسلام دا پہلا مارکا پہلی جنگ دا ویلا آگے آئے آج اسی جامع شہادت نوش کر جامانگے اور ویکھ لو انہا لوگانو شہادت دی تڑپ کنی ہے ویندے اینج پیارے عثمان آمینہ دے لال دے کولا کے بے جاندے نے تے پریشانی دا عالم ہے آقا علیہ السلام اپنے دماد دا چہرہ پڑھ لیندے نے عثمان پہ آرے خیر تے ہے وینا عرض کر دینے اللہ دے نبی جی میں تے بڑائی پریشان ہے میرا دل کر دے میں میدان بدر دے اندر جا کے دشمن دا مقابلہ کر دیا اپنی جان اللہ دے رستے دے اندر قربان کر دے میں اللہ دے نبی جی دل بڑا کر دائے میں تو آڈے نال جہاد کر دا جا میں پر سونے آئے تو آڈی بیٹی تے میری بیوی بیمار ہے میرے بارے کی آڈر ہے آقا علیہ السلام فرمان دینے عثمان پہ آرے آئے اے میں ہی نہیں آندہ عرش والا رب کہہ رہے آئے میرے پیارے محبوب آئے عثمان پیارے نو کہہ دے وہ کار رہ کے میں اپنی بیوی تے محمد دی بیٹی دی تیمارداری کردہ روے عرش والا رب کہہ رہے آئے میں بدر والے آندہ پورا اجر تے ثواب عطا فرما دے منگائے رب دے نبی آپ تے نہیں نہ کہہ رہا ہے بلکہ او زبان ہے جدے بارے قرآن کہہ رہے آئے وَالنَّجْمِ اِذَا هَوَا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى آمینہ دے لال علیہ السلام دین دے معاملے دے اندر اپنی مرضی نل نہیں رب دی مرضی نل بولے کر دینے انداز بڑا پیارا جے فرمان دینے جی دے لبان دے اتے رب بول دائے جے دے لبان دے اتے رب بول
بولتا ہے سونا رحمت موتی رولدا ہے او دا بولنا رب دا قرآن آیا کائنات دا بن کے امام آیا جدے حسن دی جگ وچ تم پہ گئی او تے نبیاں دا سلطان آیا او کون پیارے عثمان رضی اللہ تعالی عنہ آقا علیہ السلام فرما رہے ہیں عثمان اپنی بیوی تے میری بیٹی دا خیال رکھ اللہ تینوں بدر دا پورا اجر تے ثواب عطا فرما دیں گے آقا چلے گئے نے بدر دے میدان دے اندر میں جناب مدینہ منورہ دے اندر حضرت عثمان دے کار اینا دی پیاری بیوی میرے آقا علیہ السلام دی شہزادی میرے محبوب پیغمبر علیہ السلام دی لخت جگر حضرت رقیہ رضی اللہ تعالی عنہ بیمار لچار تے مدینے والے منافق جیڑے یہودی نے انہوں نے جناب گلاں کرنا شروع کر دیتا ہے آج پتہ نہیں لگ جانا اونا مکے والے آنے انہوں واپس آنی نہیں دینا ہے انہاں دا نام و نشان معاذ اللہ مٹا دیتا جائے گا تے آؤ نا سرائے فتح شاہ والے ہو پتہ جینا بیٹیاں اپنے ماں پیانل کننا پیار کر دیا نے اپنے ماں پیانل کنیا محبتاں کریا کر دیا نے اس بیٹی نو اپنے ابو نل کننا پیار ہوئے گا آج میری تیری بیٹی میرے تیرے نل پیار دا اظہار کر دیئے میری تیری تے اوقات ہی کوئی نہیں حیثیت ہی کوئی نہیں ہے اس بیٹی دا باپ بھی تے عام باپ نہیں نا اس پیاری رقیہ دا باپ بھی ہووے جدے ورگا رب نے دجا جہان میں بنایا ہی کوئی نہیں ہے جدے بارے رب دا قرآن کہہ رہا ہے وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ آمینہ دلال جناب محمد ماشاءاللہ میری جماعت دے عظیم خطیب شیر ربانی حضرت مولانا حافظ عبدالرؤف صاحب یزدانی ماشاءاللہ تشریف لے آئے نے میرے بعد انشاءاللہ الرحمن انہاں دا بڑا ہی پیارا بڑا جاندار خطاب ہون والا ہے دعا فرماؤ اللہ میرے بھائی نو صحت والی لمبی زندگی عطا فرما دے اچھی آمین کہہ دیو اللہ علم و عمل دے اندر برکتاں فرما دے وے آؤ ذرا غور فرما لو آخری باتاں آمینہ دے لال جناب محمد اچھی کہہ دیو محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دے لال علیہ السلام دے پیارے دماد عثمان رضی اللہ تعالی عنہ گھر دے اندر اپنی پیاری بیوی حضرت رقیہ رضی اللہ تعالی عنہ اینا دی تیمارداری کر دے نظر آ رہے ہیں محبتاں دا اظہار کر دے جا رہے ہیں تے مدینے دے جڑے یہودی منافق نے انہاں نے خبر
خبراں جناب پھیلا دیتیاں نے اج تے مکے والیاں نے محمد علیہ السلام او دے ساتھیاں نو واپس آونی کوئی نہیں دینا تے جان دے ہونا بیٹیاں ماپیاں نال کنا پیار کر دیاں نے بیٹیاں اپنے ماپیاں تو تن من دن قربان کر دیاں نے اپنی جان تے دکھ سہ لیندیاں نے اپنے ماپیاں دیاں تکلیفاں گوارا نہیں کیتیاں جاندیاں تے پیاری رقیہ دے کنی میں آوازاں پہ جاندیاں نے عرض کر دیاں نے عثمان جی انج دیاں فواما پھیل گئیاں نے انج دیاں گلاں میرے کنی پہ رہیاں نے جاؤ نہ جا کے مدینیوں بار پتہ کرو نا میرے ابو جی دی خیر دی خبر تے لے کے آؤ نا حضرت عثمان جاندے نے اجے تک کوئی خبراں نہیں مل دیاں واپس آ جاندے نے پیاری رقیہ اجے تک تے کوئی اطلاع خبراں نہیں مل رہیاں اے مدینے والے پھر گلاں کر دے جا رہے نے اما جان رقیہ عرض کر دیا نے عثمان جی جاؤ نا میرے ابو دی خیر دی خبر تے لے کے آؤ عثمان جاندے نے کئی بار جاندے نے پیاری رقیہ رضی اللہ تعالی عنہ اپنے ابو دیاں ویکھ لو پیاری رقیہ دیاں اکھاں اپنے ابو دا رات تک دیاں بند ہو جاندیاں نے اینا دی روح پرواز ہو جاندی ہے انا للہ و انا الیہ راجعون ویکھ لو نا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ تے جڑے صحابہ کمزور رہ گئے نے کفن دفن دا انتظام کر دے نظر آ رہے نے اجے مٹی پا کے فارغی ہوئے نے تے مدینے او بار نعرہ تکبیر دیاں آوازاں بلند ہو جاندیاں نے اللہ ذوالجلال نے عزت عطا فرما دیتیاں نے آقا علیہ السلام دا استقبال کیتا جا رہا ہے میرے آقا علیہ السلام دیکھ رہے نے عثمان پیارے عثمان بڑی غم زدہ نظر آ رہے نے آقا علیہ السلام دیاں اکھاں تک دیاں نظر آ رہیاں نے کدی ایدر ویندے نے کدی ایدر دیکھ رہے نے تے کہن والا کہہ اٹھ دائے اللہ دے نبی جی جنوں تواڈیاں اکھاں تلاش کر دیاں جا رہیاں نے انہوں تے اسی ہنئی منا من مٹی دے تھلے دفن کر کے واپس آ رہے ہیں تو اڈی شہزادی تو انہوں جدائیاں دے کے چلی گئی ہے تو اڈی لخت جگر اللہ دے حضور پہنچ گئی ہے تے پیار عثمان بڑی غم زدہ نظر آ رہا نے ویکھ لو نا نبی دا پیار نبی دی پیار عثمان المحبت ویکھ لو انج کندے تے ہاتھ رکھ دینے تے نال فرمان دینے عثمان پیارے آئے نہ پریشان ہو رب نو منظوری انج تے عرض کر دینے سونے محبوبہ صبر بندہ کرے تے صبر آئی جاندہ ہے اصل دے اندر پریشانی اس گل دیئے بیوی دیو نی گل نہیں نبی دی بیٹی کو لو کار میرا خالی ہو گیا ہے اصل دے اندر تو اڈی بیٹی کو لو کار خالی نظر آ رہے آئے میرے آقا علیہ السلام فرمان دینے عثمان پیاریا میں تیرے تے اینا راضیاں میں تیرے تے اینا راضیاں تیرے والو منو اینا سکون ملے ہے ایک بیٹی فوت ہو گئی ہے نہ پریشان ہو میں دوجی بیٹی ام کلثوم دا نکاح تیرے نل کر دینا مرضیاں میرے رب دیاں قدرت عرش والے رب دیاں وقت آیا تے ام کلثوم میں وفات پا جاندیاں نے انج مسجد نبوی دے اندر پیارے عثمان غم زدہ نظر آ رہے نے پریشان نظر
نظر آ رہے نے۔ آقا علیہ السلام فرماندے نے عثمان پیاریا نہ پریشان ہو، ایک بیٹی فوت ہوئی ہے، میں دوجی دا نکاح تیرے نال کر دیتا ہے۔ عثمان پیاریا اگر میریاں 40 بیٹیاں ہوندیاں یکے بعد دیگرے ایک ایک تیرے نکاح دے اندر دیندہ جاندہ، اینی عظمتاں اینا مقام و مرتبہ پیارے عثمان و رب نے عطا فرما دیتا ہے۔ اور پہلے جننے بھی نبی گزرے نے نا کسے نبی دے امتی دے حصے اندر اے عظمت نہیں آئی جیڑی عظمت پیارے عثمان دے حصے وچ آئی ہے۔ 2 بیٹیاں آمینہ دے لال علیہ السلام نے یکے بعد دیگرے نکاح دے اندر دے دیتیاں نے۔ عثمان روئی جاندے نے، اکھاں برس دیاں جا رہیاں نے۔ اللہ دے نبی جی اصل دے اندر پریشانی ہے وے، اگے جدوں میں مدینے دیاں گلیاں میں چل دا سا لوگ آندے سن ویکھو نبی دا داماد عثمان جا رہے آئے، اگے جدوں میں مدینے دیاں گلیاں میں جاندہ سا لوکی آندے سن نبی دا جوائی عثمان جا رہے آئے، آج سورے جوائی والا رشتہ ٹوٹ گیا ہے۔ اللہ دے نبی جی پریشانی اس گل دیئے تو آڈی بیٹی کو لو کر میرا خالی نظر آ رہے آئے۔ کون پیارے عثمان رضی اللہ تعالی عنہ، میں اپنی بات نو اختتام دی طرف لے جانا چاہنا۔ جناب عثمان آقا علیہ السلام نا پیار کر دے نظر آ رہا نے۔ ویکھ لو حدیبیہ دا موقع ہے، حدیبیہ دا ویل ہے، میرے آقا علیہ السلام دے پیارے عثمان مکے وال سفیر بھی بن کے چلے جاندے نے۔ ویکھ لو عثمان رب نے عزتاں کنیاں عطا فرمائیاں نے، مقام و مرتبہ رب نے کنا بلند عطا فرما دیتا ہے۔ مکے والے کہنے لگے عثمان اے بیت اللہ ہے رج رج کے پھیریاں پال ہے، زم زم رج رج کے پیل ہے، تینوں کھلیاں چھٹیاں نے پر تیرا محمد تھے داخل نہیں ہو سکتا۔ عثمان فرماندے نے مکے والے ہو ایک میں ہو سکتا ہے میں کلا بیت اللہ دا طواف کر لواں تے میرے محبوب پیغمبر نو پیچھے ہی روک دیتا جائے۔ عثمان آقا نال نا پیار کر رہا نے، اپنے محبوب دے علاوہ بیت اللہ دا طواف کرنا بھی گوارا نہیں کر دے۔ ویکھ لو کہن لگے ایڈا ہی پیار کرنے والے کمرے دے اندر بند کر دیتا جاندا ہے، قید کر دیتا جاندا ہے، خبراں پھیل جاندیاں نے عثمان نو شہید کر دیتا گیا ہے۔ میرے آقا علیہ السلام ویکھ لو کہن لگے پروانے ہو جنگ دا ارادہ لے کے تے نہیں آئے، لڑائی دا پروگرام لے کے تے اسی نہیں آئے، لیکن انہاں زیادتی کیتی ہے، عثمان نو شہید کر دیتا ہے۔ آؤ نا میرے ہاتھ تے بیعت کرو، اونی دیرے تو جاواں گے نہیں ہے جب تک عثمان دا بدلہ نہ لے آ جائے گا۔ ویکھ لو نا ایتھے انداز کتنا پیارا، صحابہ دی محبت، صحابہ دا پیار، صحابہ دا مقام و مرتبہ آن والا آیا۔ اے بھی گلہ نوٹ کرن والیاں نے عروہ بن مسعود ثقفی آؤندا ہے، آکے نبی دے صحابہ دے پیار نو ویندہ نظر آ رہے آئے تے واپس مکے گیا نا، کہاں لگا ہوئے مکے والے ہو میں بڑے بڑے بادشاہاں دے کول گیا، بڑے بڑے درباراں دے اندر گیا، بڑے بڑے علاقیاں دے اندر گیا، پر جیڑا انداز نبی تے نبی دے صحابہ دا ویکھے آئے کائنات دے اندر میں تے آج تک ویکھے آئی کوئی نہیں۔ مکے والے آندے نے کی ویکھے آگے ہیں انہیاں تعریفہ کرن دے آئے، کہن لگا کہے عروہ ثقفی قریشان جا کے، کہے عروہ ثقفی قریشان
جا کے میں شاہاں دے شاہی دربارانو ڈٹھا میں شاہاں دے شاہی دربارانو ڈٹھا پر زمانے چ ایسی مثالی نہیں مل دی میں زمانے چ ایسی مثالی نہیں مل دی جی میں محمد دے یارانو ڈٹھا زمانے چ ایسی مثالی نہیں مل دی جی میں محمد دے یارانو ڈٹھا اہے کی ویکے ہیں اہے وضو قطرے گردے او پج پج کے پکڑن وضو قطرے گردے او پج پج کے پکڑن محبت نل مل دے رخسارانو ڈٹھا ڈگے تھوک دی ایک چھٹنا زمین ہوتے میں ایسا کدی بھی نظارہ نہیں ڈٹھا اینا پیار نبی دے پروانے آمینہ دے لال نل کر دے نظر آ رہنے صحابیو آؤ میرے ہاتھ تے بیعت کرو سارے صحابہ آ رہنے آقا دے ہاتھ تے بیعت کر دے جا رہنے میرے آقا علیہ السلام فرمان دینے جے عثمان زندہ ہے وہ ایتھے موجود نہیں میں اپنا ہاتھ عثمان دا ہاتھ کہہ رہا ہوں عثمان والو میں بیعت کر رہا ہوں ویکھ لو نا عرشاں والا رب کہہ رہا ہے تو آڈے سارے دے ہتھاں تے ہوتے میں رب دی رحمت دا ہاتھ اے جڑے 1400 صحابہ نے نبی دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کیتی ہے اللہ نو انداز نہ پیارا لگا اللہ نے رہندی دنیا تک لئی قرآن بنا دیتا ہے اللہ فرمان دینے لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ اِذْ يُبَايِعُونَكَ تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا وقت بڑا ہو گیا ہے شہادت پھر انشاءاللہ کسے موقع تے بیان کرانگا اللہ دے حضور دعا ہے اللہ سانو سارے آنو کتاب و سنت انو سمجھ کے صحیح معنی آدھے اندر اے دیتے عمل کرن دی توفیق نصیب فرمائے اپنے بھائی حضرت یزدانی صاحب اگے ترلا کیتا بیمار کہاں لگے کہ میں تقریر پہلا کرنی میں کیا تواڈی مہربانی وڈے ویر نے مان لیا ہے چلو اللہ جزا دے گا اللہ انہاں صحت والی لمبی زندگی عطا فرما دے وے میرے نال حضرت قاری امجد فاروق صاحب آئے نے انہاں میں تقریر تو پہلوں دسے آج میرا بٹوا نکل گیا جے بچوں تے جے کسے ساتھی کو لائے تے مہربانی کر کے دے دے ہو نہ دے ہوگے تے اللہ نے تے پھر پیار دا اظہار کرنا ہی کرنا ہے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین